قذافی سٹیڈیم چ اج اسیں موجود آں تے میرے نال اک بہت ہی پیاری تے تہانوں ڈریس توں ہی لگ رہیا ہوئے گا کہ بھنگڑے نوں لائک کرن والی لڑکی، لڑکی تے نئیں کہاں گے ہن، کڑی کہاں گے پنجابی دے وچ، اوہ موجود نیں۔ میرا ناں اونج تے ڈاکٹر ماریہ اے، پر مینوں لوکی مجازن فرام لاہور دے ناں توں جاندے نیں، 'کاز اوہدے ناں دے نال میں ٹک ٹاک تے لائیو کرنی آں۔ بڑا تتا لائیو ہوندا اے، اتہاس بارے، پنجابی جیہڑے اسیں وکھ وکھ مدے نیں اوہناں نوں چکدے آں تے اوہ پنجابی چ گل کرنے آں۔ تھوڑا جیہا مقصد ایہہ سی وی کہ کڑیاں پنجابی چ گل نئیں کردیاں تے میں چاہندی ساں کوئی چج دا جیہڑا کانٹینٹ اے اوہ پنجابی چ ہووے تے اسیں لائیو سیشنز کردے نیں، ویڈیوز وی میں بنانی آں۔ اونج بھنگڑے گدھے دی وی شوقین آں میں، اوہ وی پراپر سکھیا اے تے کردی وی آں، سکھاندی وی آں۔ تے بس اینا ماڑا جیہا ای۔ ایہہ سارا کجھ کتھے کردے او؟ ایہہ سارا کجھ کردی آں میں جی، جتھے تھاں لبھ جائے اوتھے کر لیندی آں۔ نئیں، تھاں دا مراد ساڈے پاکستان دے وچ کہ پاکستان توں باہر وی ایہہ سارا کجھ کر کر کے وکھا رہے او؟ نئیں نئیں، ایتھے اوہ ویکھن والے تے میرے پنجاب دے ای ہوندے نیں، چڑھدے دے وی تے لہندے دے وی۔ تے ایتھے وی کرنے آں اسیں، ایتھے وی ویڈیوز بنائیاں نیں جیہڑی اسیں چاڑھاں گے، اوتھے وی بنانے آں۔ باہر جے اٹلی چلے گئے، جتھے وی چلے گئے، ہوائی چلے گئے، جتھے وی چلے گئے، اوتھے بھنگڑا گدھا کر آنے آں اسیں پنجابی گانے اتے۔ تے کی خیال اے، ایتھے تھوڑا جیہا بھنگڑا گدھا ہووے گا کہ نئیں ہووے گا؟ اینج تے تھوڑا جیہا تے ہونا چاہیدا اے۔ ایہہ تے ساڈے نال انصاف دی گل نئیں اے۔ ہاں، تھوڑا جیہا ہونا تے چاہیدا۔ میوزک ہن میں ایدھروں کدھروں دے سکنی آں؟ میں گدھے دا اک ہوندا ڈبل اٹی سٹیپ، جو سب توں اوکھا ہوندا اے، جیہڑا اکثر لوکاں توں نئیں ہوندا، اوہ کرن لگی آں۔ ٹھیک اے، اوہ ایس طرح ہوندا اے تے بس کر لیا۔ چلو جی، تہاڈی بڑی مہربانی کہ تسیں اینا کو گدھا سانوں پا کے وکھا دتا وے۔ تے ایہدے نال ای ایہہ جیہڑے تہاڈے نال کھڑے نیں، ایہناں دے بارے چ میں ایہناں کولوں ای تعارف کروا لاں کہ تسیں ای کرو گے۔ لے، میں دسنی آں تہانوں۔ ایہناں نے بہت ساری کڑیاں دے دل تروڑے نیں تے مروڑے نیں تے ایہناں نوں پتا ای نئیں اس گل دا۔ ایہناں نوں پتا ای نئیں، اینے سادے نیں، ایہناں نوں پتا ای نئیں کہ ہائے میرے تے کڑیاں مردیاں نیں۔ تہاڈا کی خیال اے؟ مینوں چھڈ دیو، نو کمنٹس۔ میں وچولا، میں وچولا۔ تسیں صرف وچولے او؟ ہاں جی۔ نئیں، میں صرف وچولا آں۔ ایہہ تے ایہناں دا کہندے نا بہت مان سمان اے جی پاکستان، پنجاب واسطے۔ ایہہ ایہناں دی ویڈیوز جنہاں نے ویکھیاں نیں اوہناں نوں پتا ای ہووے گا کہ مطلب ایہہ مقابلہ لاندے، کوئی جرمن، چائنیز، کوئی وی کسے دی نسل دا گورا، کالا، ہر اک نوں ہرا دیندے نیں۔ اپنا ایہہ جیہڑے جوہر وکھاندے نیں جی صحت دے تے اپنی کہ کنا ایہہ بھار چک لیندے نیں تے کی کجھ نئیں کردے۔ ایہناں دا کانٹینٹ بہت سوہنا ہوندا اے تے ہر طرح دا بندہ جیہڑا نا اوہ نصیحت پھڑ سکدا اے کہ تہانوں اپنی صحت واسطے خیال رکھنا چاہیدا اے تے بڑی انسپیریشن نیں تے بڑا مان اے ساڈے۔ تہاڈے نال کنا ٹائم گزار لیا؟ کون اے؟ ساڈی پہلی ملاقات اے، اونج اسیں ٹک ٹاک تے ملے آں۔ اچھا اچھا، میں کہیا میں پچھاں، اینا جیہڑا وے نا جسم، جان، باڈی سنبھالی ہوئی اے، کتے ایہہ سگرٹ سگرٹ تے نئیں پیندے؟ ہے نئیں مینوں پتا۔ نئیں، سگرٹ۔ مطلب سموکنگ کرنی اے بھاویں جنج وی کر لئیے۔ ہن میں ایہناں والے پاسے کتے وچکار نہ آ جاواں تہاڈے۔ چلو جی، میں وچکار آ گئی آں ناظرین، تے میرا دل اے کدی میں ایدھر نوں گلاں کراں تے کدی میں ایدھر نوں۔ اچھا جی، میں دسنا جی، اک منٹ جی، میں ناں رکھیا ایہناں دا میڈم یو کے والی، اور میڈم بہت کھپری اے، ایہنوں تسیں اینا ایزی نئیں لینا، صحیح اے کہ ایہنے فیشن ضرور کیتا اے۔ بہرحال، جیویں نئیں آ، اک منٹ، اک منٹ، اک منٹ، ڈنڈ بیٹھکاں وی کڈھ لیندی اے تے آ جیویں آ پرانیاں نئیں کھپریاں وڈیریاں ہوندیاں، ڈکدیاں ڈکدیاں دوجی کندھی توں جا کے نئیں، گل سن نا میری، توں اگے گل کر گئی اے۔ آ چواتی پھدا کے نئیں میرے مگروں، اوہناں نال وی کردی۔ اینج وی کر لیندی اے۔ مینوں تیرے ڈولیاں توں ای پتا پیا لگدا سی کہ توں بڑی وڈی لڑاکن وی ہوویں۔ ہن کھسن شسن کسے نوں نئیں ماریا، بول دے اگے ای، میری بول بانی دے اگے جیہڑے نا اوہ ڈھے جاندے نیں۔ ہاں جی، جنج دا پروگرام بنایا ہویا، مینوں لگدا اے ذرا کو وی ایدھر کدھر ہویا تے گھسن شسن پے جانے آ لوکاں۔ ڈرا کے رکھی دا نا لوکاں نوں ڈولیاں وکھا کے۔ ہاں جی۔ ایہہ ڈولیاں توں ای پتا لگدا اے۔ میڈم میری بہندے نیں ٹک ٹاک تے لائیو۔ جے ایہناں بندیاں نال کوئی بندہ پنجابی بولی اتے گستاخی چا کرے نا، مڑ اوہدی خیر نئیں ہوندی، ٹھیک اے؟ ایہہ نئیں کہ میڈم میری پنجابی نوں پیار کردے نیں اور دلوں کردے نیں میرے یار، تے اور انگلش وی آندی اے، کافی ساریاں اور بولیاں بول لیندے نیں میڈم میری۔ ایہہ ساریاں وڈیائیاں میڈم دیاں ای کرنیاں کہ اپنی وی کوئی وڈیائی دسو؟ ایہہ میڈم دیاں میں ایس توں کر رہیا کہ میڈم ماشاءاللہ بہت نائس نیں۔ اپنی وی تاں کوئی وڈیائی دسنی چاہیدی اے نا کہ میں کرنا کی آں۔ میری اوہ دسن دے، میری اوہ دسن دے۔ تے فیر مینوں کنج پتہ لگے گا کہ ایہناں نے ٹریکٹر روک لتا، ایہناں نے جیہڑا وے پاکستان دا نام روشن کر دتا تے کڑیاں دے دل تروڑ دتے؟ مینوں کنج پتہ لگے گا؟ عوام نوں وی تے کجھ نہ کجھ دسنا جے کہ نہیں؟ اچھا جی، جیہڑے کڑیاں دے دل تروڑنے والی گل اے، اوہ تے سچی مینوں نہیں پتہ۔ تے باقی الحمدللہ میں ٹریکٹر the game اے ساڈی، میں ٹریکٹر ڈکنا تے روسی ٹریکٹر روک کے میں چیلنج وی رکھیا اور کسے پورا نہیں کیتا۔ اوہدے توں علاوہ اک ہی ہتھے نال 80 کلو ویٹ چکیا، اوہدا چیلنج رکھیا، اوہ وی کسے پورا نہیں کیتا۔ اور آرم ریسلنگ دا میں یورپ چیمپئن ہاں۔ تے ایہدے توں علاوہ میں کلاساں وی دینا، ٹریننگ سکھانا بچیاں نوں۔ اور ایہدے توں کاہدی؟ پریکٹس۔ دل تروڑن دی؟ نہیں، پریکٹس کرنے دی، پریکٹس کرنے دی، ایکسرسائز کروانا۔ دل تروڑن دی میں بالکل نہیں کراندا تے نہ ہی اوہناں گلاں دے بارے نا میں، میں بڑا بھولا جیہا چھوہر ہاں۔ اوہدے توں علاوہ اپنا ایڈا بھولا وی چھوہر نہیں توں۔ سدھڑا جیہا بندہ میں تے گور نہیں جیہا۔ ایہہ اکو ہی ملاقات چ کیویں پتہ لگ گیا بھولا وے کہ نہیں؟ گل ڈیلی بیسس تے ہوندی اے، اونج فزیکل ملاقات پہلی واری ہوئی اے، کل ہوئی سی۔ گل وی جتھے اسی کردے آں بہہ کے، اوتھے وی سن 400-500 بندہ ویہندا پیا ہوندا اے۔ اسی پرسنل گل نہیں کردے۔ ایہہ ٹک ٹاک ایپ ہوندی اے بھینا، اوہدے اتے بندے پاندے نیں لائیو۔ اچھا۔ ملک سارے نوں پتہ اے، تہانوں تے پتہ کوئی نہیں۔ اوہدے اتے مینوں وچاری نوں کی پتہ، میں تے ایڈی ملوکڑی جئی آں۔ اوہدے اتے اسی باجی جی بہہ کے لائیو تے گپ شپ کردے آں، کھلے ڈلے۔ تے میں ضرور کراں گی، ہن میں ملوکڑی توں تھوڑی تھوڑی جیہڑی سیانی ہونی آں نا پئی۔ تے باقی جناب رحمانی۔ رحمانی نیوز چینل زندہ باد جی۔ جی جی، رحمانی نیوز چینل دے اسی بہت زیادہ مشکور ہاں۔ ایہہ ہر اک ٹیلنٹ پروموٹ کردے نیں اور ایہدے توں علاوہ کوئی وی رونق لگی ہووے، جتھے کشتی ہوندی پئی ہووے، ویٹ لفٹنگ ہوندی پئی ہووے، اوہدے توں علاوہ کبڈی ہوندی پئی ہووے، تے اوتھے ایہہ ضرور پہنچے ہوندے نیں اور اوتھے اپڑ کے اوہ والیاں رونقاں اپنے چینل دے تھرو تہاڈے تک اپڑاندے نیں۔ تے تہاڈا وی فرض اے کہ ایہناں اتے مان کرنا اور اس چینل دے نال پیار کرنا، جو کہ کھجل خوار ہو۔ رکشے اتے تے نہیں کدی گئے؟ نہیں، آئی دے رکشے اتے وے کہ۔ رکشیاں اتے نمانے ڈگدے ڈھاندے آؤندے نیں اور اپڑ کے تے ویڈیوز بناندے نیں اور تہاڈے تک ایہہ ہن میں میٹرو تے آئی ہاں۔ ہن میٹرو تے آئے؟ آہو۔ میٹرو اتے وی میں اک وار گیا، اوہ بار بار وی لاہور نال اعلان ہوندا اے، اپنے بوجھے جیہڑے نیں نا تے ہتھ رکھ لو۔ نال پولیو دا وی اعلان ہوندا۔ والا ہن ہوندا، میں بڑی پرانی گل اے جس ویلے لاہور آیا۔ پولیو دے قطرے کدے پیتے نیں کہ نہیں؟ میں نکیاں ہوندیاں کدائیں پیتے ہونے نیں، یاد نہیں۔ اماں کولوں پچھنا سی۔ اماں میری مر گئی اے۔ اوہ جیہڑا پچھے بندہ کھلوتا اے، بار بار مینوں اشارے کردا اے کہ ایہدی عینک لوا، کتے پینگا تے نہیں۔ جٹ پورا یس کمانڈر 4 اے میڈم جی۔ بہت شکریہ جناب، بہت شکریہ۔ اسی جی اج دی پنجابی کانفرنس دے وچ مدثر بٹ صاحب۔